الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ. وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر محبت دے نال، عشق دے نال، ذوق دے نال درود و سلام دا نذرانہ پیش کرنا ہے تے با ادب طریقے دے نال درود و سلام دا نذرانہ پیش کردے ہویا یہ تصور کرنا ہے کہ اسی ایتھوں بیٹھ کے پڑھنے پہ ہیں مدینے دے تاجدار مدینے تشریف فرما کے سماعت فرما رہے ہیں. اس نیت دے نال جدو درود و سلام پڑھیں گے پھر ایتھوں قبول بھی ہو جائے گا اور مدینے دے تاجدار سماعت بھی فرما لیں گے اور نال پھر ہو سکتا ہے کہ ان قریب اس بندے نو میرے آقا مدینے دی حاضری بھی عطا فرما دے. کیونکہ یہ تو جس بندے دی جنی تڑپ ہوتی ہے پھر انی جلدی کرم ہو جاتا ہے تے درود پڑھن دے نال حاضری لگتی ہے. کی پتا کہ کن دی حاضری فوراً قبول ہو جائے ان دی تڑپ نو ویکھ کے میرے آقا اس کو ٹکٹ عطا فرما دے. محبت دے نال درود و سلام پڑھنا ہے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ. اللہ رب العزت دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ خالق کائنات مالک کائنات اپنے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت دی خوشی دے اندر جڑیاں محفلاں دا اہتمام کیتا گیا ہے انہاں محفلاں نو اللہ تعالیٰ قبول و منظور فرمائے. اور جڑے اہتمام کرن والے نے اس محفل پاک دے اندر شامل ہو کے شرکت کرن والے نے سنن والے سنان والے میرا کریم مالک انہاں تمام دی حاضریاں بھی قبول فرمائے تے اللہ رب العزت تمام نو مکے تے مدینے دی با ادب حاضری نصیب فرمائے. آمین. سامنے گرامی حضرات روزانہ بلا ناگا تسی بہترین تو بہترین خطابات سماعت فرمائے نے. تھوڑی دیر واسطے میں بھی کچھ گلاں عرض کرنیاں نے. اگرچہ میں ایک طالب علم ہاں اور جو تسی علماء کرام نو سنیا وہ بڑے پائے دے عالم دین سن، بزرگ سن، ہر لحاظ دے نال ہی وڈے سن، لیکن چونکہ وہ اس مسند تے بہ کے گئے نے میری دعا ہے کہ میں بھی جتھے بیٹھا اللہ انہاں دی برکتاں مینوں عطا فرمائے تے چند گلاں میں تواڈے سامنے عرض کر سکاں. مینوں جڑا موضوع ملیا ہے کریم آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت تے اس امت نو کی کرنا چاہیے، اس امت دی ذمہ داری کی ہے کہ بھئی دیکھو میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم علی پیدا نہیں سی ہوئے لیکن اللہ تعالیٰ نے آپ دی آمد تو کئی ہزار سال پہلے مخصوص لوگاں دی ڈیوٹی لگائی سی جنہ دے وچوں سر فہرست اللہ تعالیٰ دے نبی سن، انبیاء کرام سن، اور اس تو بعد انہاں دی امت دے اندر جڑے بہترین اعلیٰ قسم دے علم والے
اور کتاباں دا علم حاصل کرن والے میرے مالک کریم نے انہاں دی ڈیوٹی لگائی سی کہ تسی اپنی شریعت جڑی لوگاں نو دسنی ہے اون دے نال نال آخر الزمان نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آمد دیاں بشارتاں بھی دینیاں نہیں کہ بھئی اسی مثال دے طور تے حضرت موسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام اور اسی طرح دیگر جنہاں نو کتاباں ملیاں، صحائف ملے، انہاں ساریاں نے اپنی اپنی شریعت بھی امت نو دسیے تے کریم آقا دی آمد دیاں گلاں بھی اپنی امت نو عطا فرمائیاں نے۔ اے انہاں دی ڈیوٹی سی، لیکن انہاں دے جملیاں تے اگر غور کریے تے او کی کہندے سن ان لوگاں نو؟ کہندے ہوندے سن لوگو میں اللہ تعالیٰ دا رسول ہاں، یعنی حضرت موسیٰ علیہ السلام دی گل کر لیے، حضرت عیسیٰ علیہ السلام دی گل کر لیے، انہاں فرمایا انی رسول اللہ علیکم کہ میں اللہ دا رسول بن کے آیا تو اڈے والے، لیکن یاد رکھیا یہ یاتی من بعد اسمہ احمد، میرے بعد ایک ایویں دا نبی آن والا ہے جس دا نام احمد ہوئے گا۔ کی ہوئے گا اس دا نام؟ احمد ہوئے گا۔ یعنی انہوں نے یہ اعلان کیتا ہے کہ او آن والے نے، آئے نہیں، آن والے نے، یہ انہوں دی ڈیوٹی دے اندر شامل سی، اور وہ دس دے ہوندے سن کہ لوگوں اسی بھی اللہ دے رسول ہاں لیکن ان قریب ساڈا بھی ایمان تشریف لے کے آنے والا ہے۔ ہن ساڈی ذمہ داری یہ ہے کہ جدوں کریم آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تشریف لے آئے نے، ہن اسی لوگاں نو دسنا ہے لوگوں سارے نبیوں نے اعلان کیتا کہ وہ ان قریب آخر الزمان نبی آن والا ہے، اسی خوش نصیب لوگ جنہ والوں کریم آقا تشریف لے آئے نے۔ یہ دساں گے تو لوگوں پتہ لگے گا نا بھی ساڈے نبی جڑے اعلان فرما دے گئے نے، یہودیاں نو تاں تے پتہ لگے گا نا بھی جس نبی دا اعلان حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا، جو عیسائیاں نو تاں تے پتہ چلے گا کہ جس نبی دی آمد دا اعلان حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا وہ کوئی عام نبی نہیں بلکہ وہ امام الانبیاء مدینے دے تاجدار نے تے مسلمان جنہاں دا کلمہ پڑھ دے نے اے اوہ نبی نے جڑے کائنات دے اندر تشریف لے کے آئے۔ ایک ساڈی ڈیوٹی اے بھی ہے، اور اے جناب اللہ تعالیٰ نے بڑی مخصوص ڈیوٹی رکھی سی انہاں لوکاں دی، باقاعدہ اللہ خالق کائنات نے انہاں دیاں کتاباں دے اندر میرے کریم آقا دے مکمل چپٹر بیان فرمائے، سبحان اللہ، مکمل توصیف بیان فرمائی، حضور دا نام، حضور دا قبیلہ، حضور دا کنبہ، حضور دی جائے ولادت، حضور دی جائے ہجرت، حضور دی اولاد، حضور دے والدین، حضور دے دادا جان، ایک ایک چیز میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی انہاں کتاباں دے اندر لکھی ہوئی سی، اور جیڑا پڑھدا سی نا ایمان دے نال تے یقین دے نال او ویندے نال ہی من جاندا سی کہ مدینے دے تاجدارا تیریاں ہی تعریفاں تے ساڈیاں کتاباں دے وچ لکھیاں نہیں۔ اسے واسطے تے اللہ خالق کائنات نے قرآن دے اندر ارشاد فرمایا، دوسرا پارہ ہے، پہلا صفحہ ہے تے پہلے رکوع دے آخر دے اوتے آیت مبارکہ موجود ہے، ارشاد فرمایا الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم، فرمایا اے جڑے اہل کتاب لوگ نے نا عیسائی تے یہودی نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو انج پہچان دینے، یعرفونہ کما یعرفون ابناءہم، جویں کوئی باپ اپنے بیٹے نو، اپنی بیٹی نو، اپنی اولاد نو پہچاندا ہے۔ کروڑاں بچے کھڑے کر دیو، پیو کدے بھی بھلن نہیں لگا کہ انہاں وچوں میرا بچہ کیڑا ہے، لکھاں ارباں بچیاں کھڑیاں کر دیو تے پیو کدے بھی بھلن نہیں لگا کہ انہاں وچوں میری دھی کیڑی ہے، تے رب فرماندا ہے سونیا جویں کدی پیو نہیں نہ بھلیا کہ میرا پتر کیڑا ہے تے میری دھی کیڑی ہے، فرمایا اے لوگ بھی تانوں انج جاندے نے جویں سکا پیو اپنی سکی اولاد نو پہچاندا ہے۔ لیکن اس دے باوجود کئی لوگاں نے منن تو انکار کر دیتا، انہاں دا اپنا حسد سی، گرنا جیڑا ایک مرتبہ حضور دے چہرے نو ویکھ لیندا سی وہ من جاندا سی یہ باقی وہ مدینے دے تاجدار نے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ایسے ثنا نو اللہ تعالیٰ نے دوسری آیت دے اندر بھی بیان فرمایا،
الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه عندهم مكتوبا في التوراة والإنجيل. فرمایا حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یہودیاں عیسائیاں وچوں کئی لوگاں نے تہاڈی پیروی کر لی ہے، انہاں نوں پتہ ہے انہاں نے کیوں پیروی کیتی، انہاں کولوں ذرا پوچھو اے جاندے نے کہ جڑے رسول دی اسی ہن پیروی کر رہے ہیں اے اوہ رسول نے جنہاں دا ذکر تورات دے اندر بھی درج ہے، زبور دے اندر بھی درج ہے، انجیل دے اندر بھی لکھیا ہے، صحائف دے اندر بھی لکھیا ہے کہ کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دنیا دے اندر تشریف لے کے آ گئے ہیں. میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم مسجد نبوی چو ایک دن نکلے تے آپ نا یہودیاں والے محلے دے اندر گئے چلے. آپ کدی کدی جناب پورے مدینے دا دورہ فرما دے ہوندے سی، جتھے کوئی بندہ ملنا آپ نے واضح و نصیحت فرمانی، تبلیغ فرمانی ذمہ داری سی آپ دی. اللہ تعالیٰ نے جڑا نبوت والا آپ کو حکم ارشاد فرمایا ظاہر ہر کسی نو تبلیغ کرنی. کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم کئی مرتبہ یہودیاں دے محلے دے اندر چلے جانا. ایک دن کی ہویا میرے آقا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مسجد نبوی چو نکلے، نال صحابہ کرام دی جماعت بھی ہے تے چلدے چلدے نا یہودیاں دے محلے دے اندر پہنچ گئے. اوتھے ویکھیا کہ ایک یہودی ہے وہ جناب اپنے گھر دا بوہا کھول کے نا تے دروازے 'چ بیٹھا ہے، بہ کے اپنا چھوٹا ہوندا ایک پتر ہے تقریباً کوئی 10-12 سال دا بیمار ہویا پیا، رنگ ہوندا پیلا ہو گیا، انج لگدا جویں ساہ اٹکدے پے نے تے ان قریب مرن والا ہے، بڑی حالت ہوندی خراب ہے. اپنی جھولی دے اندر پا کے انہوں لٹایا ہوا ہے تے اپنے ہاتھ دے اندر جناب انہیں یہودی نے جڑی انہاں دی کتاب سی نا تورات اس دا ایک نسخہ چکیا ہوا ہے تے ویکھ ویکھ کے پڑھتا جاندا ہے نالے پھوکا ماردا جاندا ہے کہ ہو سکتا ہے اس کتاب دی برکت نال پتر ٹھیک ہو جائے. انہا مطلب ہے کہ یہودی تے عیسائی بھی من گئے نے کہ اگر کوئی آسمانی کتاب ہوئے وہ پڑھ کے پھونک مار دئیے تے آرام مل جاندہ ہے، آرام مل جاندہ ہے. پتہ نہیں آج کل دے کئی لوگ کیوں نہیں قرآن دیے پھونکاں دے اندر بھی مان دینے کے اثر نہیں ہے گا، وگرنہ جنہاں نو پتہ ہے کہ اثر ہے وہ آج بھی اگر فاتحہ پڑھ کے بھی پھونک مارنا تے بابے فرید دی زبان نال کوڑے پانی بھی میٹھے ہو جاندے ہیں. تے جنہ دیا پھوکاں چ اثر نہیں پاویں سارا قرآن پڑھتے رہن، پھر انہاں آکھنا جناب قرآن دے اندر تاثیر نہیں. قرآن دے اندر تاثیر ہے، زبان دے اندر تاثیر نہیں. زبان دی تاثیر پیدا کرن واسطے کسی کامل بندے دے ہاتھ دے اندر ہاتھ دینا پیندا ہے، پھر جا کے زبان دے اندر تاثیر آندی. حضرت داتا صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ دے اندر ایک بندہ آیا نا، آ کے کہنے لگا بابا جی سمجھ نہیں آندی گل دی، اسی ساری رات نماز پڑھیے، دن روزہ بھی رکھیے، تہجداں بھی پڑھیے، جناب نفل بھی پڑھیے، نمازاں بھی پڑھیے، زکوٰۃ بھی دئیے، صدقات بھی کریے، سارا کچھ کریے، اس دے باوجود کئی مرتبہ اسی دعاواں منگنیاں دعاواں ہوئے قبول نہیں ہوندیاں. تواڈے در تے آئی دا تانوں آکھیدا بھی اے دعا کرو، تسی دعا منگدے ہو فوراً قبول ہو جاندی، کی وجہ ہے ذرا دسو تے صحیح نا. اوہ چیز تسی پڑھدے ہو، اوہ چیز اسی پڑھنے ہاں، اوہ دعا تسی منگدے ہو، اوہ دعا اسی منگنے ہاں، اکو کلمہ تہاڈا اوہ کلمہ ساڈا، جڑا قرآن تسی پڑھو او قرآن اسی پڑھنے ہیں، فرق کی ہے اس دے اندر؟ فرمایا لوگوں یاد رکھو 40 سال لگاتار میں اپنے رب دی اطاعت انج کیتی ہے کہ میں کدی رب دی نافرمانی نہیں کیتی. جو میرے رب نے آکھا میں منتا گیا، جو میں بالغ ہویا میں رب دی مننیاں شروع کیتیاں، کدی رب دی نافرمانی نہیں کیتی، کدی میں رب دی گل نوں ٹالیا نہیں. رب نے جو فرمایا میں اوویں کیتا. فرمایا ہن او ویلا آ گیا ہے کہ میں رب دیاں مندا رہیا، رب ہن میریاں مندا ہے، میں جو کہنا رب اوویں کر دیندا ہے. فرمایا پہلے اس رنگ دے اندر خود نوں رنگ کے دیکھو، خدا دی شریعت اپنے اوتے لاگو کر کے دیکھو، تسی رب دیاں مندے جاؤ گے، رب تہاڈیاں مندیاں جائے گا. یہ تو زبان دے اندر تاثیر پیدا کرنی پیندی، وگرنہ ایویں تے تاثیر پیدا نہیں نہ ہوندی. ایویں تے نہیں خواجہ صاحب نے فرمایا سی، خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، آپ نے فرمایا چل بھی سارا پانی آ جا میرے برتن دے اندر، تے سارے دا سارا اندے وچ آ گیا. او میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی غلامی دا صحیح پٹا انہوں نے گلا دے اندر پایا سی. اچھا گل چلتی بھی سی پھوکاں دی. میرے کریم نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مسجد نبی دے وچوں نکلے، نال صحابہ کرام دی جماعت بھی موجود. حضور دے صحابہ کرام فرمانے نے حضور چل دے گئے، حضور چل دے گئے. اگے جا کے یہودیاں دا علاقہ آ گیا، ایک یہودی بیٹھ کے قرآن پہ پڑھدا ہے، نالے پڑھ پڑھ کے پھونکا پہ ماردا ہے. ہو سکتا ہے میرا بیٹا ٹھیک ہو جائے. میرے کریم آقا دے دروازے تے جدوں گئے، پھر میرے نبی کریم نے فرمایا یہودی
वाजिब कौन है? कहने लगे जी रब ने नाजिल फरमाई है। फरमाया इनके अंदर की बयान है? कहने लगा जी साडी शरीयत दे मसले ने। मेरे नबी करीम ने फरमाया फलाना फलाना सफा खोल दे सही, जरा पढ़ के दस सही ओदे उत्ते मेरा भी जिक्र लिखा है कि नहीं, जरा दसो मेरा भी जिक्र लिखा है कि नहीं। ओ जनाब मैंने फौरन किताब बंद की थी, एक साइड ते रख दी थी। कहने लगा तुहाडा जिक्र ते कोई नहीं, ये तो साडी किताब है, इहदे विच तुहाडा जिक्र कोई नहीं, तुहाडा नाम कोई नहीं। ये जनाब मन कोई होर नबी है जिन्ना जिक्र है। जिन्नी देर में उन्हें इन्नी गल की थी, बेटा बड़ा बीमार है, बाप की गोद में लेटिया है, अखा खोल के बाप का चेहरा वेख्या, वेख के कहने लगा बाबा तेरा बेटा मरन लगा है, ओंदी आ लगी पई है, ओंदे साह खड़दे पैने, तू फिर भी क्यों पिया झूठ बोलना है? तू आप ही तो सानू दसिया है जिवें दियां इंदियां जुल्मां ने आखिरी नबी दियां इवें दियां जुल्मां होणगियां। तू आप ही तो सानू दसिया सी कि आखिरी नबी मक्के पैदा होवेगा, ये भी मक्के पैदा होए ने। तू आप ही दसिया सी मदीने आणगे, ये भी मदीने आ गए ने। इन्हां दियां जुल्फां वेख, इन्हां दा भी जिक्र है, चेहरा वेख, इन्हां दा भी जिक्र है, हथ वेख, इन्हां दा भी जिक्र है, सारा हुलिया इत्थे लिखिया है। बाबा झूठ ना बोल, जरा सच बोल, दस के आखिरी नबी दा जिक्र है। ओ एहो ही नबी ने बाप ने बेटे दे मुंह ते हथ रखिया, कहने लगा अगे नहीं बोलना, अगर आगा बोलेगा फिर की होगा? अनकरीब दिनों मर जाएगा, बाप दा कंधा भी नहीं मिलना, वीरां दे आंसू भी नहीं मिलने, कोई तेनू चुकन वाला नहीं होगा, कोई तेनू रोन वाला नहीं होगा। वो अपने बाप वर्गे कहने लगा बाबा जी अगर तुसी मैनू सहारा नहीं देते ना दियो, लेकिन मैं मरन लगे झूठ नहीं बोलांगा। अल्लाह की इज्जत की कसम है, ए ओ नबी है जिंदे दिन रात तस्करे असी सुने ने। ये ड्यूटी सी ना उन्हां दी कि तुसी दसना है, यही तो हूँ असी दस रहे। वो कहते सी आने वाला है, हम कहते हैं हम खुश नसीब हैं, हमारी तरफ आ गए हैं। उच्ची तरह सुभान अल्लाह। गोया के बच्चा कहना होगा मैं सो जाऊं या मुस्तफा कहते कहते, मैं सो जाऊं या मुस्तफा। या अल्लाह जड़ा ऊंची आवाज नाल पढ़े अपने हबीब दा दीदार नसीब फरमा दे। मैं सो जाऊं या मुस्तफा, ओंदा ये मतलब नहीं सी कि मैं रात को सो जावां ते सुबह उठ पावां। ओंदा मतलब है या रसूल अल्लाह मेरा आखिरी वेला है, मेरी सावां उखड़दियां पईयां ने, कोई पता नहीं दुनिया तो चला जावां। जदों मैं दुनिया तो जान लगा मेरी अख बंद होवे, मेरी जुबान ते तुहाडा नाम ही होवे। फिर जदों कयामत आवेगी, जदों कब्रां तो बाहर निकलांगे, फिर भी जुबाना दे सल्ले अला दे तराने होवन। या रसूल अल्लाह मैं सो जाऊं या मुस्तफा, मैं सो जाऊं या मुस्तफा कहते कहते खुले आंख सल्ले अला। बाप कह लगा हुन अगे नहीं बोलना वगरना तेनू छड़ दवांगे। उन्हें कहा बाबा हुन तेरी लोड़ भी नहीं, तो अपने मुस्तफा जो पकड़ने आए। ए मेरे नबी दिया नाता पढ़दा जा रहे, हुजूर दिया तराने गादा जा रहे, हुजूर दिया सिफतां बयान करदा जा रहे। नाले दस कुरान दे अंदर ए भी पढ़िया सी, तुसी ए भी सुनाया सी या रसूल अल्लाह मेरा बाप झूठ पिया बोलदा है, लेकिन मैं झूठ नहीं बोलदा। मैं गवाही देना अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह
جدو اینا کلمہ پڑھیا ساواں ٹوٹ گئیاں نے اکھاں جھک گئیاں نے زبان بند ہو گئی میرے کریم آقا نے فرمایا یہ میرا چھوٹا جا غلام ہے صحابہ کو پکڑ لو ہن یہ یہودی نہیں یہ تہاڈا پیر ہے تہاڈا بھائی ہے اینو مسجد نبوی ول لے جاؤ محمد اینو غسل بھی آپ دے گا کفن بھی پہنانا ہے نالے آپ جنازہ پڑھ کے مٹی وچ دفنانا ہے ہائے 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 میرے نبی کریم نے صحابہ کرام نے پکڑیا اٹھا کے لے گیا گیا مسجد نبوی دے اندر حضور نے غسل دیتا کفن پہنایا جنازہ پڑھے حضور دی قبر دے اندر اترے حضور جدوں قبر وچ اترے نے اندازہ لو اگر میرا نبی بنفس نفیس کسے کپڑے نو ہاتھ لا جاوے کپڑا اگ وچ جلدا نہیں تے جڑے امتی نو ہتھاں نال اٹھا کے قبر وچ رکھیا ہوے گا اندازہ لاؤ تے کنے انوار نازل ہوئے ہون گے نوراں دے اوتھے جناب لینا لگ گئیاں ہون گیاں کریم آقا نے خود جناب اس نو قبر دے اندر اتاریا تے دفن فرمایا ڈیوٹی انہیں پوری کیتی نا اے جڑا قرآن دا حکم ہے لقد جاءکم رسول من انفسکم اے لوگوں تواڈے وال میرا آخری نبی آ گیا ہے کئی لوگی جناب ایتھے میں ڈنڈی مارن لگ پے انہاں نے وہ اعلان کرنے بند کر دیتے انہاں کیا اے او نبی نہیں اے او نبی نہیں جنہ ذکر قرآن دے اندر جنہ ذکر زبور دے اندر لیکن انہیں ہاتھ کھڑے کر کے آکھیا آخر الزمان نبی خاتم النبیین نبی اے او مدینے دا تاجدار ہے جن اللہ نے آخری نبی بنا کے بھیجا ہے یہ بڑا اہم ایک اعلان سی جڑا سارے دی ذمہ داری سی کرنا کیوں اس دے اندر ختم نبوت موجود سی اچھی ذرا سبحان اللہ بھئی گل ایویں تے نہیں حضرت عیسیٰ علیہ السلام دے ایویں کسے کیوں نہیں پرانیاں کتاباں وچ موجود سی کہ بھئی او نبی آن والے نے شان تے انہاں دے بھی حضور دے کسے کیوں بیان کیتے سی اگر کوئی عام نبی ہوندا تے انہیں کسے نہ بیان ہوندے انی تفصیل نہ بیان ہوندی ختم نبوت دا تاج رب نے جڑا سر تے رکھیا سی نا اس واسطے انی تفصیل دے نال بیان فرمایا لوگوں جان لو سمجھ لو آخری نبی اللہ دا تشریف لے کے آن والا ہے جن نے انہاں دی اطاعت کر لی جنت دے اندر جائے گا وگرنہ قیامت تک اور کوئی نواں نبی دنیا وچ نہیں آنے لگا سبحان اللہ ختم نبوت دا تاج پہنا کے میرے مصطفی رب نے دنیا دے اندر بھیجا تو ہن ساڈی امت دی ذمہ داری بنتی ہے نا کہ اسی اس ختم نبوت دے مسئلے نو دنیا دے سامنے اجاگر کریے دسیے لوگوں جس گڈی دی ایک لائٹ خراب ہوئے انہوں روڈ دے چلن دی اجازت نہیں تے جن دی اکھ ایک خراب ہوئے نبوت والے رستے تے انہوں چلن دی کتھوں اجازت ہو سکتی آخر الزمان نبی صلی اللہ علیہ وسلم قرآن فرماتا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین فرمایا اے آخری نبی نے اس تو بعد اور کوئی نبی نہیں آوے گا اصل اے وجہ سی کہ پرانیاں کتاباں دے اندر حضور دا بار بار ذکر خیر سی تاکہ دسیا جائے آخری نبی نے اس تو بعد نبوت دا دروازہ بند میں ایک مثال دے کے اپنی گفتگو اگے لے کے چلنا کہ حضور علیہ السلام دی ولادت باسعادت تو بعد نبوت دا دروازہ رب نے کیوں بند فرمایا کہ اور کوئی نواں نبی نہیں آئے گا بھئی دیکھو سارے نبی آئے انہوں نے آ کے کی اعلان فرمایا لا الہ الا اللہ اللہ ایک کے اس تو علاوہ کوئی عبادت دے لائق سمجھ آ رہی ہے اللہ ایک کے اس تو علاوہ کوئی عبادت دے لائق اچھی ذرا ایک دفعہ کہہ دیو اللہ ایک کے اس تو علاوہ کوئی عبادت دے لائق حضرت آدم علیہ السلام آئے انہوں نے اعلان فرمایا اللہ دی ذات دے کے حضرت نوح علیہ السلام آئے فرمایا اللہ دی ذات دے کے حضرت ابراہیم آئے فرمایا اللہ دی ذات دے کے حضرت اسماعیل نے فرمایا اللہ دی ذات دے کے حضرت اسحاق نے فرمایا اللہ دی ذات دے کے حضرت داؤد نے فرمایا اللہ دی ذات دے کے حضرت سلیمان نے فرمایا اللہ دی ذات دے کے حضرت زکریا نے فرمایا اللہ دی ذات دے کے حضرت یحییٰ نے فرمایا اللہ دی ذات دے کے حضرت موسیٰ عیسیٰ نے فرمایا اللہ دی ذات دے کے سارے نبی آئے سارے نے فرمایا اللہ دی ذات دے کے سارے کو اگر پوچھئے تسی رب نو ویکھیا کہ نہیں
سارے فرمان کے اسی رب نو ویکھیا نہیں تانوں کیویں پتہ لگا اللہ دی ذات ہے کہ حضرت آدم بولے فرمایا رب نے جدوں مینوں پیدا فرمایا میں بڑیاں نشانیاں ویکھیاں مینوں جبریل نے دسیا اللہ ہے کہ حضرت نوح نے فرمایا مینوں جبریل نے دسیا اللہ دی ذات ہے کہ حضرت ابراہیم نے فرمایا مینوں جبرائیل نے دسیا اللہ دی ذات ہے کہ اسماعیل بھی بولے اسحاق بھی بولے زکریا بھی بولے یحییٰ بھی بولے حضرت یعقوب بھی بولے حضرت یوسف بھی بولے حضرت سلیمان بھی بولے حضرت الیاس بھی بولے سارے نبیوں نے اعلان فرمایا اللہ دی ذات ہے کہ فرمایا تانوں کنے دسیا ہے کہ سارے نے فرمایا سانوں جبریل نے دسیا ہے واری آ گئی جبریل دی اے اللہ دے رسول اے جبریل ذرا تسی دسو تانوں کنے دسیا اللہ دی ذات ہے کہ تسی رب نو ویکھیا ہے کہ نہیں کہن لگے میں بھی رب نو نہیں ویکھیا لیکن مینوں پتہ ہے رب دی ذات ہے کہ رب نے مینوں حکم فرمایا ہے میں سارے نبیاں نو دسیا ہن ساری امتاں مندیاں نے اللہ دی ذات ہے کہ تانوں کنے دسیا کہن لگے سانوں راہ حضرت سارے نبیاں نے دسیا ہے نبیاں کولوں پوچھو کہندے سانوں فرشتیاں نے دسیا ہے فرشتیاں کولوں پوچھو کہن لگے اسی ویکھیا نہیں لیکن رب دا قانون ایویں دا ہے طریقہ ایویں دا سانوں پتہ لگ گیا ہے اللہ دی ذات ہے کہ اور سارے نبی آئے کسی نے بھی ویکھیا نہیں کوئی تو ایویں دا ہونا چاہیے جیڑا آ کے اعلان کرے لوگوں میں رب ویکھ کے آیا اس تو بعد کہانی ختم ہو جاتی ہے کیونکہ گواہی پوری ہو گئی ایک بندہ آ کے کہنے لگا جی اے جناب مر ربی الاول دا چند نظر آ گیا اور آ کے تو دیکھا ہے کہ نہیں کہنے لگا جی میں نہیں ویکھیا قاری صاحب نے ویکھیا ہے او جناب من دوسرا بندہ آ گیا او نے آخیا جی چند نظر آ گیا ہے او نے کہا تو ویکھیا کہ نہیں او نے کہا نہیں جی حضرت صاحب نے ویکھیا ہے تیسرا بندہ آ گیا اونی دیر انہاں نوں جھوٹا بھی نہیں کہہ سکدے انہاں دی گواہی بھی اونی معتبر نہیں جتنی معتبر گواہی اس بندے دی ہے جڑا کہے میں اپنی اکھ نال ویکھیا ہے سارے نبی آئے بالکل سچے نے لیکن سارے دے مور میرے نبی نے لائی فرمایا آدم تو لے کے حضرت عیسیٰ تک کسی نے نہیں ویکھیا جبریل نے نہیں ویکھیا آہا میں اپنی اکھاں نال ویکھ کے آیا رأیت ربی فی احسن صورہ فرمایا جی میں سونا میرا رب بھی ہوے سونا میرا رب بھی سونا ہے رأیت ربی فی احسن صورہ جدو میرے رب نو ویکھیا ہوئے گا مصطفیٰ نے کیا کمالات رب نے عطا فرمائے ہوئے اللہ اکبر ایویں نہیں سرکار نو اللہ نے لا مکان تے بلا کے اپنا دیدار عطا فرمایا توجہ حضرت موسیٰ علیہ السلام نا اللہ دے بڑے پیارے سن بڑے لاڈلے سن جویں کوئی لاڈلا پتر ہوندا نا ضد کر لیندا پیو دے نال تے بعض وقت لڑائی بھی کر لیندا ہے حضرت موسیٰ علیہ السلام بھی رب دے ایویں لاڈلے نبی سن تے کئی دفعہ اللہ تعالیٰ دے نال تیز آواز دے نال گفتگو بھی کر لیندے سی سرکار نے فرمایا میں معراج تے گیا نا تے میں ایک بندے دی آواز سنی جڑا رب دے نال انج گلاں پیا کردا سی جویں لڑائی دا انداز ہوندا ہے میں پوچھیا بھی یہ کون ہونا کہ جی حضرت موسیٰ علیہ السلام نے رب دے لاڈلے نے تاں ایویں گل کردے رہندے نے رب نے انداز ہی انہاں نوں ایویں دا دتا ہے وہ میں کسی نوں بھیجاں بھی جا بھی فلانا میرا کام کر کے آ اگلا وہ میرے بھیجن والے نوں پھڑ کے کٹ دے میری تو ان دی لڑائی ہونی نا ہونی ہے کہ نہیں بھئی میں جو ایتھے آیا انہاں دا مہمان آئی صاحب دا میرے نال کوئی ایتھے بولے گا کوئی بدتمیزی کرے گا اگوں بولنا تے انہاں نا بھئی ساڈا مہمان ہے تو حضرت موسیٰ علیہ السلام وال پیغام بھیجیا رب نے کوئی عام فرشتہ نہیں حضرت اسرائیل علیہ السلام آئے جی میں تہاڈی جان لین آیا روح کڈن آیا مار کے نا تھپڑ انہاں دی اکھ کٹ دتی رب نے فرمایا اے اسرائیل یار تو ہی سوچ لیندا پہلے جا کے اجازت ہی لے لیندا یعنی حضرت موسیٰ علیہ السلام نو رب نے نہیں ڈانٹیا کہ میرے بھیجے ہوئے فرشتے دی تو اکھ کٹ دیتی نہ بلکہ فرشتے نو آکھیا اجازت منگی سی نہیں فرمایا ہن جا اجازت منگ پھر انہاں دی گل پوچھی جویں کہن گے اوویں ہی کر لویں ایڈے لاڈلے سن حضرت موسیٰ علیہ السلام تے خالق کائنات دی بارگاہ دے اندر کیتی ربی ارنی انظر الیک یا اللہ میں تینوں ویکھنا چاہنا میرے خالق کائنات دا قرآن شاہ فرماتا حضرت موسیٰ علیہ السلام نے اسی جواب دیتا لن ترانی پیارے تو سانوں نہیں ویکھ سکدا
تو نہیں ویکھ سکدا ولکن انظر الی الجبل فإن استقر مکانہ فسوف ترانی فرمایا سونیا اے تیرے سامنے ایک پہاڑ ہے پہاڑ ول ویکھ اندے اوتے اسی نور دی ایک چھوٹی جی تجلی پاواں گے تے جے پہاڑ نے تے تسی برداشت کر لی فسوف ترانی تے پھر ان قریب ساڈا دیدار بھی کر لیا جے تے جے تسی نور دی تجلی نہ سہ سکے تے پھر پورے خدا دا دیدار تے بہت مشکل ہے تواڈے واسطے حضرت موسیٰ علیہ السلام پہاڑ کے سامنے کھڑے ہو گئے خالق کائنات دا قرآن فرماتا ہے فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صعقا نور دی تجلی آئی پہاڑ بھی سرمے دی طرح پس گیا تے موسیٰ علیہ السلام بھی بے ہوش ہو کے مدہوش ہو کے زمین تے تشریف لائے بے ہوش ہو گئے لیکن اللہ تعالیٰ نے نا اس نور دی برکت دے نال جڑا کہ ڈائریکٹ پہاڑ تے آیا پہاڑ دے نالوں ٹکرا کے موسیٰ علیہ السلام دی اکھاں چایا اس نور دی برکت حضرت موسیٰ علیہ السلام نو اے عطا فرمائی آپ ایڈے سونے ہو گئے کہ جڑا بھی آپ نو ویندا سی نا ان دی بینائی چلی جاندی سی وہ جناب وہ دی اکھ گوارا ہی نہیں سی کردی کہ ایڈے سونے تو بعد میں کسی ہور نو ویکھاں اکھاں ہی نہیں ہو جاندیاں سی اتنا تیز نور آپ دے چہرے تے ہوندا سی آپ دی بیوی نے 9 مرتبہ ویکھیا 9 مرتبہ نبی نہیں ہوگی پھر دعا منگی آپ نے پھر اللہ تعالیٰ نے دوبارہ آپ نو بینائی عطا فرمائی پھر اللہ تعالیٰ دی بارگاہ دعا کی یا اللہ ہن ایڈا جڑا تیز نور ہے نا اینو پردے دے اندر کر دے کیونکہ میں امت دے اندر بھی نکلنا ہے کنے کو لوگوں نو میں نام وہاواں گا پھر اللہ تعالیٰ نے اس نور نو پردے دے اندر کیتا پہلی چیز اے دوسری چیز اللہ خالق کائنات نے جڑی عطا فرمائی درجنہ کتاباں دے اندر موجود ہے احادیث دیاں کہ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے نور دی جڑی تجلی بخائی سی نا وہ جدو آپ دی اکھ دے اندر آئی نا تے اس دی برکت اے ہوئی کہ کالی رات ہوندی سی کالا فل نیرا ہوندا سی کالا پہاڑ ہوے 30 میل دا فاصلہ ہوے فل کالی رات کالا پہاڑ کالا پتھر کالی چیونٹی 30 میل دا فاصلہ فرمایا ایڈی دور تو موسیٰ علیہ السلام نہ ہی رات دے نیرے چ بیٹھ کے چل دی کیڑی ویکھ لیندے ہوندے سن بھی فلاں جگہ تے کیڑی ٹوٹی پئی ہے ایڈی دور تو ویکھ لیندے سی میں کیا اندازہ لاؤ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دا نور انہاں نہیں ویکھیا حضرت موسیٰ علیہ السلام نے نور دی تجلی ویکھی ہے او بھی جناب من ڈائریکٹ نہیں ویکھی ٹکرا کے آن والی تجلی ویکھی ہے اتنی بینائی تیز ہو گئی حضرت موسیٰ علیہ السلام رات دی تاریکی دے اندر کالا پہاڑ ہوے کالا پتھر ہوے کالی چیونٹی ہوے 30 میل دا فاصلہ ہوے ایڈی دور تو چیونٹی ویکھ لیندے نے میرے نبی دے بارے تیرا کی خیال ہے جنہاں نے نور دی تجلی نہیں بلکہ میرا دی رات اے خدا نو ویکھیا ہے پھر انج ٹکی ٹکی لا کے ویکھیا ہے قرآن فرماتا ہے ما قذب الفؤاد ما رأى فرمایا سونے نے انج ویکھیا ہے کہ اکھ بھی نہیں چپ گئی گویا رب دسنا چاہتا ہے اسی دیدار کروان سے اخیر کر دیتی مصطفیٰ نے ویکھن والے اخیر کر دیتی ہن اے بھی دسنا ساڈی ذمہ داری ہے نا امت نو کہ بھئی کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جن نے رب دا دیدار کیتا ہے اگر ایک نبی نور دی تجلی ویکھے ایڈی دوروں انہاں دی بینائی تیز ہو جاندی ہے تے کیا کریم آقا صلی اللہ علیہ وسلم جنہاں نے عین خدا دا دیدار کیتا ہے وہ مدینے بہ کے دنیا نہیں ویکھ سکدے ویکھ سکدے نے نا بلکہ ویندے نے بلکہ ویکھ دے نے صحیح مسلم شریف دی روایت ہے میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا ان اللہ زوالی الارض فرأیت مشارقها ومغاربها فرمایا اللہ نے ساری زمین لپیٹ کے میرے سامنے رکھی ہے فرأیت مشارقها ومغاربها فرمایا میں مشرق بھی دیکھ رہا میں مغرب بھی دیکھ رہا صحیح مسلم شریف دی روایت ہے میرے کریم آقا نے فرمایا اللہ نے ساری زمین لپیٹ کے میرے سامنے رکھ دیتی ہے بزرگ فرما میں نے کیویں ویکھ لے نے میرے کریم آقا انج ویکھ نے جویں بندہ شیشے دے اندر کسی چیز نو ویکھدا ہے اج کل نہیں سمجھ لو جویں بندہ موبائل دے اندر ساری دنیا ویکھ جائے فرمایا میرے نبی دے سامنے رب نے ساری دنیا نو کر دیتا ہے حضور اکو جگہ تے بیٹھ کے ساری دنیا نو ویکھ رہے نے اس واسطے پھر کہنے ہیں جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ
रिसालत, नारा हैदरी, नारा तहकीक, हर सहाबिये नबी जन्नती जन्नती, हर सहाबिये नबी जन्नती जन्नती, हर सहाबिये नबी जन्नती जन्नती, नारा रिसालत, आमद मुस्तफा मरहबा मरहबा, शान मुस्तफा मरहबा मरहबा। ये साडी जिम्मेदारी है, असी हम दुनिया को दसना है अहले सुन्नत दा अकीदा कुरान और हदीस के मुताबिक है। आओ तीसरे पॉइंट पे जाने, साडी जिम्मेदारी की है। अल्लाह का कुरान फरमाता है कुंतुम खैरा उम्मतिन उखरिजत लिन्नासी तअमुरूना बिल मारूफ व तनहौना अनिल मुनकर। फरमाया तुसी ओ उम्मत हो जिन्हां नूं हुण अल्लाह खालिक कायनात ने अमर बिल मारूफ भी दिता है, नाही अनिल मुनकर वाली ड्यूटी भी दी है। फरमाया उन खुद भी नेक अमल करने ने, सारी उम्मत नूं नेकी दा हुक्म भी देना है। ये भी साडी जिम्मेदारी है कि सारी उम्मत नूं नेकी दा हुक्म देना है। अगर नेकी दा हुक्म देने लगे कोई परेशानी आ जाए, कोई रुकावट आ जाए, इनू जनाबे मन बड़ा नहीं समझना चाहिए, इनू जनाबे मन वड्डी तकलीफ नहीं समझना चाहिए। अगर मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दा वारिस बनना है, हुजूर दा वारिस ते होई ना जिन्हों रब ने इल्म अता फरमाया ते फिर मिंबर ते बह गया। अगर हुजूर दा वारिस बनना है फिर विरासत दे अंदर हर तरह की चीज मिलती है, जिवें दी भी होवे कबूल करनी पैंदी है। अगर जनाबे मन मिंबर दा वारिस बन गए, हुजूर दा वारिस बन के मिंबर दे उत्ते बैठ के हाथ चुमा सकते हो, इज्जत कमा सकते हो, फिर जनाबे मन अमर बिल मारूफ नाही अनिल मुनकर करन लगे। अगर कोई बंदा बुरी गल करदा है, अगर कोई बदतमीजी करदा है, इनू भी बर्दाश्त कर लेना चाहिए है। ये समझ लेना चाहिए ये सानू हुजूर दी विरासत दे विचों हिस्सा मिलिया है। मेरे करीम आका नू इन्नियां तकलीफां पहुंचियां, मेरे हुजूर ने फरमाया सारे नबियां नू उन्नियां तकलीफां नहीं पहुंचियां जिन्नियां तबलीग करदे होया मैनू अकेले मुहम्मद नू तकलीफां पहुंचियां। हुण ये तो नहीं ना कि बंदा नबी दा वारिस होवे, हाथ चुमाई रखे, गड्डियां कमाई रखे, पैसे नाल जनाब जेबां भरी रखे, बैंक बैलेंस बनाई रखे, ते जे अगों कोई माड़ी कोई औखी गल कर दे तो उनकी गल पाइए तेरी जरूरत किवें, तेनों पता नहीं मैं मुफ्ती मैं मुहक्किक मैं अलामा मैं फलामा मैं तना फला। बई नहीं, ये तो नबियां दे वारिस हो तुसी, ते जे नबियां नूं तकलीफां पहुंचदियां रहियां ने ते फिर इस चीज नूं भी नबूवत दी मिरास समझ के कबूल करो। या अल्लाह तेरा शुक्र है जिथे तू इन्नियां इज्जतां अता फरमाइयां ने, ये भी हुजूर दी मिरास है कि सानू अगर कोई तकलीफ देंदा है ते असीं सीने दे नाल ला के रखना। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम तबलीग वास्ते गए, फरमाते ने पूरी जिंदगी च मैनूं उन्ने दुख नहीं मिले जिन्ने अकेले ताइफ दे दिल हुजूर को दुख जाएगा। इन्ने दुख हुजूर को पहुंचाए गए, इन्ने तकलीफां हुजूर को पहुंचाई गईयां कि जिस्म दा कोई हिस्सा ऐसा नहीं जेड़ा कुर्बान ना होवे। जनाब हुजूर अलैहिस्सलाम दे नालैन मुबारक खून दे नाल इन्ने दूर पर गए सन कि पैरां दे नाल चिपक गए सन, पैरां तो उतरते नहीं सन, बड़े खिंच के मुश्किल तरीके दे नाल पैरां को जुदा कीते गए। इन्ना पूरे जिस्म दे विचों खून बहाया गया मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दा। लेकिन मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ुबान दे उत्ते फिर भी उम्मत वास्ते बुरे लफ्ज़ नहीं बोले, बल्कि अर्ज़ की या अल्लाह हाउलाई उम्मती हिया कौमुन ला यअक़िलून, ये मेरी उम्मत इन्हां नूं पता नहीं कि मैं कौन है, या अल्लाह तू इन्हां नूं हिदायत अता फरमा ते सानू कोई तकलीफ पहुंचा दे असीं जनाब ने गल पाई इमाम साहब नाल बदतमीजी कीती। भाई इमाम साहब मैं अपने आप को भी कह रहा इसके अंदर कोई करदा करन दिओ, दुनिया के अंदर तरह तरह के लोग होंदे ने, असीं हुजूर दे वारिस हां। अगर हुजूर अलैहिस्सलाम दा अदब करन वास्ते सहाबा मौजूद सन, तकलीफ पहुंचाने वास्ते काफिर मौजूद सन, दुश्मन मौजूद सन, ते साडा अदब करन वास्ते माजी मौजूद ने। अगर कोई अदब बेईमान तकलीफ पहुंचा रहा है तो दूसरे खाते से सटो। सहाबा दी सुन्नत वाले नाल ते मस्जिद भरी होंदी है ना, जेड़े हाथ चुम्मन वाले होंदे ने वो भी ते इत्थे ही मौजूद ने ना। अल्लाह अकबर। मेरे करीम आका ताजदार ने कितनी तकलीफां पहुंचाई गईयां, हुजूर फरमाते हैं जिधर पाए वाले लोगों ने मेरे तकलीफां पहुंचाई। हजरत जिब्रील अलैहिस्सलाम मेरे को आकर कहते हैं या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अगर किसी हुक्म अता फरमाओ मेरे नाल हवा दे मौजूद फरिश्ता मौजूद है, इन जनाब ने दी हालत चला रहे सारे तबाह बर्बाद हो
میرے منن والے آن گے. پھر وہ وقت آیا اج طائف دے اندر جا کے دیکھو تانوں جگہ جگہ تے رسول اللہ دے منن والے نظر آتے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اخلاق حضور دی شریعت یہ لوگاں تک پہنچانا ساری ذمہ داری ہے. اللہ تعالیٰ سانو اس دے اوتے عمل دی توفیق عطا فرمائے. آمین بجاہ النبی الامین صلی اللہ علیہ وسلم. مصطفیٰ جان رحمت بز میں ہدایت پہ لاکھوں سلام. شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. جن کے لنگر پہ پلتا ہے سارا جہاں اس نبی کی ولادت پہ لاکھوں سلام. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. پتلی پتلی گلے قدس کی پتیاں ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ عنایت پہ لاکھوں سلام. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام. شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. یا رسول اللہ تیرے در کی فضاؤں کو سلام. گنبد خضرا کی ٹھنڈی ٹھنڈی چھاؤں کو سلام. مصطب خود وجد میں آتی ہواؤں کو سلام. والہانہ جو طواف روضہ اقدس کرے. مصطب خود وجد میں آتی ہواؤں کو سلام. روز و شب جو پڑھے جاتے ہیں تیرے دربار میں پیش کرتا ہے ضروری ان سلاموں کو سلام. دست بستہ ہے کھڑے حاضر غلام پیش کرتے